دعاؤں میں اثر دے یا الہی، دعاؤں میں اثر دے یا الہی، دعاؤں میں اثر دے یا الہی، مرادیں پوری کر دے یا الہی، مرادیں پوری کر دے یا الہی، دعاؤں میں اثر دے یا الہی، تجھے خاتون جنت کی قسم ہے، تجھے خاتون جنت کی قسم ہے، قناعت کے ثمر دے یا الہی، قناعت کے ثمر دے یا الہی، مرادیں پوری کر دے یا الہی، مسلمان جو ابھی تک سو رہے ہیں، مسلمان جو ابھی تک سو رہے ہیں، انہیں بیدار کر دے یا الہی، انہیں بیدار کر دے یا الہی، مرادیں پوری کر دے یا الہی، تصدق میں محمد مصطفیٰ کے، تصدق میں محمد مصطفیٰ کے، بروں کو نیک کر دے یا الہی، بروں کو نیک کر دے یا الہی، مرادیں پوری کر دے یا الہی، مٹا دے رنج و غم صدقہ علی کا، مٹا دے رنج و غم صدقہ علی کا، محبت اپنی بھر دے یا الہی، محبت اپنی بھر دے یا الہی، مرادیں پوری کر دے یا الہی، بڑھا دے قوت ہے در صدقہ علی کا، بڑھا دے قوت ہے در کا صدقہ،
بڑھا دے قوت حیدر کا صدقہ، وہ دل وہ نظر دے یا الہی، وہ دل وہ نظر دے یا الہی، مرادیں پوری کر دے یا الہی، دعاؤں میں اثر دے یا الہی، یا الہی سن مناجات منور، یا الہی سن مناجات منور، اسے مقبول کر دے یا الہی، اسے مقبول کر دے یا الہی، دعاؤں میں اثر دے یا الہی، مرادیں پوری کر دے یا الہی۔